السلام علیکم۔ پنجابی لوک ریت پنجی۔ عرس۔ پیراں فقیراں دیاں خانگاہواں تے مزاراں اتے لگدے میلے۔ ایہہ میلے وڈ نامے پیراں فقیراں دی مرن تتھی، یعنی تاریخ وفات اتے لگدے نیں۔ ایہناں میلیاں دی مول بھاونا بھاویں ایہناں پیراں فقیراں ول لگن دسنا ہوندی اے، پر ایہہ میلے سبھا وچ دنیاوی ہوندے نیں۔ کجھ عرساں وچ کئی جاتیاں تے دھرماں دے لوک بناں کسے فرقو وکھیویں دے رلدے نیں۔ عرس عربی دے لفظ عروس توں بنیا اے، جس دا معنی دلہن اے۔ مسلماناں دا وشواس اے جو اللہ دے پیارے پیر فقیر اپنی قبر وچ قیامت تک انجے لیٹے رہن گے جیویں نویں ویاہی دلہن سیج اتے براجدی اے۔ عرس صرف ہندوستان تے پاکستان وچ منان دا رواج اے۔ باہرلے دیساں وچ پیراں دے مزاراں دی زیارت کیتی جاندی اے، پر عرس نہیں منائے جاندے۔ بھارت تے پاکستان توں بنے نری عید میلاد النبی ہی منائی جاندی اے، جیہڑی کہ نبی پاک حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی جنم تے وفات دی تاریخ اے۔ پنجاب وچ انیکاں عرس تن تن تھائیں منائے جاندے نیں۔ ایہناں سب عرساں دا ایہناں نال جڑے پیراں فقیراں دے ناواں ہیٹھ اکھر پٹی دے حساب نال ڈھکویں تھاں تے کیتا جاندا اے۔